جناب والی حضرت بلال حبشی نے اعلان کیتا حضرات میرے کریم آقا سرکار استقبال رمضان دا میرے آقا جلسہ فرمانا چاہ رہے ہیں سارے مرید مصطفیٰ سن لو مسجد دے اندر سارے اکٹھے ہو جاؤ جیویں جیویں صحابہ نہیں آندیاں رہنا تے حضرت بلال نو پوچھنا بلال کی گلے آقا نے قضا اعلان کروایا ہے اے خیر قضا اکٹھ پیا ہوندا ہے اے قضا مسجد دے اندر مجمع پیا لگدا ہے حضرت بلال حبشی نے فرمانا لوگوں اے میرے آقا نے استقبال رمضان دا جلسہ میرے مصطفیٰ نے کروایا ہے تے حضرت بلال حبشی نے جناب والی صحابہ نو صفا میں بٹھائی جانا تے نالے آکھنا سونا پاک مہینہ آیا میں آخری باری تو دوبارہ بس کہنے لگا پھر میں اپنی گل ٹور کے رکھنی ہے ذرا ہوں میں رکنا نہیں جنوں رمضان المبارک دی آمد دی خوشی ہوئے صرف وہ بندہ اچھا بولیا جے باقی اپنی مرضی کریا جے حضرات تو میں بات عرض کر رہا سونا پاک مہینہ آیا تے جگ نو خوشیاں چڑھیاں جنت دے دروازے اُتے حوراں ویکھن کھڑیاں میرے نال جنوں جنوں یاد ہو جائے پیار دے نال بس اتنا ہی کہنا ہے مہینہ آیا تے اچھا کہنا ہے رمضان المبارک دا مہینہ وہ جناب والی جنوں جنہ چاہ چھڑے آئے ہوئے ہیں کہ مغفرت والا مہینہ آ رہا ہے بخششاں والا مہینہ آ رہا ہے اے رحمتاں والا مہینہ آ رہا ہے وہ میرے نال پڑھ لینا تے باقی رہن دینا سونا پاک مہینہ نانا انج نہیں سونا پاک مہینہ آیا تے جگ نو خوشیاں چڑھیاں نعرہ تکبیر نعرہ رسالت مشائخ اہل سنت قبلہ پیر صاحب اندر شریف لے آپ حضرات جی وقات شانگلے تو حضرت قبلہ خالقی صاحب تشریف لے آئے میں خوش آمدید کہنا بچے پڑھوں دیتا ہوں ادھر ہو جاتا ہوں وہ سیٹ جناب بڑی مہربانی لجپالی فرمائی جی توجہ ہے جناب حضرات تو میں بات عرض کر رہا سونا پاک رلیا جو میرے نال مہینہ تے جگنو خوشیاں چڑھیاں جنت دے دروازے
حضرات تو میں بات عرض کر رہا، میرے کریم آقا نے فرمایا بلال سارے صحابہ نو اکٹھا کر لو۔ حضرت بلال نے اکٹھا کر لیا۔ حضرات اچانک حجرہ رسول دا پردہ اٹھیا، میرے کریم آقا دا چہرہ ودوہا سرکار دا وجود پاک جڑے ویلے نمودار ہویا، میرے کریم آقا تشریف لے آئے، حضور منبر تے بیٹھ گئے۔ میرے آقا نے فرمایا صحابہ جی سونیا، فرمایا پتہ جے رمضان دا مہینہ یار ہے جی آقا پتہ ہے، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ مہینہ جدے اندر میرا اللہ جہنم دے دروازے بند فرما دیندہ ہے تے جنت دے سارے دروازے اللہ کھول دیندہ ہے۔ فرمایا جدو رمضان دی پہلی رات آندی ہے، حورا جنت دے دروازے کھول کے تے باہر آ جاندیاں نے، ایک ایسی ہوا چل دی ہے، اے ہوا صرف رمضان المبارک دی پہلی رات چل دی ہے۔ ان ہوا دے نال جنت دے جڑے درخت نے انہاں دے پتے جدوں ہل دینے تے پتے ہل دیاں اے جنت دے دروازیاں دے نال جدوں وج دینے وچوں ایسی آواز پیدا ہوندی ہے۔ میرے آقا نے فرمایا اگر کوئی بندہ وہ آواز سن لے قیامت آ جائے پر نو ہوش نہ آئے، ایسا مدہوش ہو جائے، ایسا مست ہو جائے، دنیا دی موسیقی بھول جائے، اے دنیا دا جنابے والی اے آواز تے ترنم بھول جائے۔ آؤ ذرا سنو بڑے بڑے جنابے والی گلوکاراں دا انٹرویو سنیا، ایک آندہ ہے میرا گانا 3 منٹ دائے، ایک آندہ جی 7 منٹ دائے، ایک آندہ جی 10 منٹ دائے، اس تو بعد آندہ ہے اسی کدی بھی گانا نہیں گایا۔ وہ گلوکار نو پوچھیا گیا وہ گانا گانا لیا کی وجہ ہے اے 10 منٹ جو زیادہ کدی گانا نہیں دے گایا؟ انہیں آکیا دنیا بور ہو جاندی ہے، لوگ اک جاندے نے، لوگ تھک جاندے نے۔ میرے مصطفیٰ نے فرمایا دنیا دی موسیقی وچ دل لان والے ہو، اور دنیا دے پلید گانے سن کی اپنے آپ نو جھومن والے ہو۔ فرمایا اے تے دنیا دی موسیقی ہے، اور جنوں بندہ سن لوے 10 منٹ تو بعد 4 منٹ تو بعد اک جاندہ ہے۔ میرے آقا نے فرمایا آتے نو میں جنت دا واجہ دساں، جنت دا ترنم دساں، جنت دی موسیقی دساں۔ میرے آقا نے فرمایا جنت دے اندر ایک جیڑا شعر پڑھیا جائے گا 70,000 سال تک پڑھیا جائے گا، نہ گانا نہ تھکے گا نہ سننا نہ تھکے گا۔ حضرات میرے کریم آقا نے فرمایا نعرہ رسالت، ایک گونگیاں بندیاں دا نعرہ نہیں ہے، نعرہ رسالت۔ حضرات تو میں بات عرض کر رہا، میری بات نو ذرا غور دے نال سن دے جانا۔ میرے کریم آقا نے فرمایا او جنت دے اندر ایسا پاک گانا پڑھیا جائے گا، ایسا پاک، تھوڑی توجہ میرے والے ہے، ایسا پاک ترنم پڑھیا جائے گا 70,000 سال تک ایک گانا گایا جائے گا۔
یہ وہ گانا نہیں مطلب تھی یہ گانا سمجھ لو جنہوں گاؤن دی میں صرف گل کرن دیا حضرات تو میں پاک کلام جناب والی قرآن ایک بات عرض کردہ جاواں پھر میں اگے چلنا جنت دی اندر ایک محفل سجے گی نا یار دل منے تے بولو ورنہ چپ روی آجے ہولی بالکل نہ بولے آجے جنت دے اندر محفل سج جائے گی کمال ہے آج دے جمعہ دی صدارت قبلہ پیر صاحب فرمان کسے مجلس دی صدارت کو سید کرے کسے محفل دی صدارت وزیر کرے کسے دی صدارت وزیر اعظم کرے کسے دی صدارت آرمی چیف کرے کسے دی صدارت حافظ قرآن کرے کسے دی صدارت قاری قرآن کرے کسے دی صدارت عالم دین کرے کسے دی صدارت شیخ القرآن کرے پر جڑی جنت دے اندر محفل سجی ہے او دی صدارت خدا فرما رہے ہے خطاب کملی والا فرما خطاب کملی والا فرما رہا ہے ایک ایسی محفل ہے ایمانداری دے نال ذرا دسیا جی یار لوگ آندے نے اوتھے کون ہوے گا میں کیا یا میں دسنا جنہ دنیا وچ رہ کے اللہ دی رضا دی خاطر قرآن پڑھیا او کاری اوتھے بھی تلاوت کرن گے ایمانداری دے نال دس ذرا او کیسی محفل ہوے گی ادھر قرآن پڑھیا جا رہی ہے ادھر کملی والا سامنے بیٹھا ہوئے ہے ادھر قرآن دی تلاوت ہے حضرت آدم بھی تلاوت فرمان گے حضرت شیش بھی تلاوت فرمان گے سارے نبی تلاوت کرن گے حضرت داؤد علیہ السلام تدو تلاوت کرن گے جنت درخت وجہ دے چا جان گے پوری جنت وجہ دے چا جائے گی اللہ فرمائے گا جنتیو ایتی اجے داؤد نبی دا کلام سنیا جے آؤ میں توانو ان داؤد دے نبی محمد دا کلام سنانا پھر میرے آقا تلاوت فرمان گے ان توجہ دے نال میرا جملہ ضائع نہ کھریا جے ذرا پیار دے نال سننا تدو میرے آقا قرآن پڑھ لین گے اعلان ہوئے گا حضرات ذرا غور دے نال سدھے ہو کے بیٹھ جاؤ نبی بھی چکنے ہو جان گے ولی بھی چکنے ہو جان گے جناب جبریل خیر فرمایا اگے قرآن سنیا جے گجرالے دے کاریاں دا اگے قرآن سنیا جے مصر دے کاریاں دا اگے قرآن سنیا جے انڈونیشیا دے کاریاں دا اگے قرآن سنیا جے ساری امتاں دے کاریاں دا پھر قرآن سنیا جے نبیاں دا پھر قرآن سنیا جے نبیاں دے نبی دا ان قرآن پڑھے گا جن نے کائنات بنائی ہے خود خدا آیا پڑھے حضرات تو میں بات ایک باری ذرا سارے اچھانے کیا دیں سبحان اللہ حضرات تو میں بات عرض کر رہا میرے کریم آقا دے غلاموں بات ذرا دور چلی گئی ذرا توجہ دے نال سننا میرے آقا نے فرمایا حوراں جنت دے دروازے اگے آ کے کھلو ہو جاندیاں نے پہلی رات رمضان دی تے پتہ کی آندیاں نے ہے کوئی کملی والے دا غلام وہ جڑا ساڑے نل نکاح کرنا چاہتا ہے واجہ مار دیا نے ہے کوئی آسانے جڑا ساڑے نل نکاح کرنا چاہتا ہے ساڑے نل شادی کرنا چاہتا ہے میرے کریم آقا نے فرمایا توجہ میرے وال بیکھنا میرے کریم آقا نے فرمایا انج کر کے حور اپنا دوپٹہ ناز نہ لہرائے گی
नाल दे नाल दुपट्टा लहराएगी ओदे दुपट्टे दी हवा दे नाल जड़ी खुशबू निकलदी है मेरे आका ने फरमाया अगर दुनिया में खुशबू आ जाए क़यामत आ जाए दुनिया दियां खुशबूआं इकट्ठियां कर लिया जान ओ जड़ा हूर ने एक बारी दुपट्टा लहराया क़यामत आ जाएगी ओदी खुशबू नहीं जाएगी एक बारी जिन्हें दुपट्टा लहराया दुपट्टे दा कितना मकाम है हाय हाय दुपट्टे दा कितना मकाम है पर अज मेरे करीम आका दी उम्मत दी औरतां दे दुपट्टे गलियां च भी ना रह गए वो गलियां च रोल गए मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों हजरत खालिद बिन वलीद जंग दे अंदर सन बादशाह दी थी कैद च आ गई खालिद बिन वलीद नूं पता लगा बादशाह दी बेटी आपने जल्दी जल्दी 400 सिपाही बुलाए सिपाही ने बुला के आख्या फटाफट दे उत्ते चादर दे दुश्मन दी धी इत्थे आ गई हाँ जी चादर दो चादर दे के 400 सिपाहियों का प्रोटोकॉल लवाया आख्या वापस दे अब्बे को छड़ के आओ उन्होंने आखो जंग तेरे नाल धीयां नाल नहीं है असी मदीने वाले दा कलमा पढ़िया ऐ मेरे आका दे गुलाम ने हजरात तो मैं बात तरफ कर रहा मेरे करीम आका ने सहाबा दे नाल खिताब फरमाया एक बार जरा रमजान मुबारक दी खुशी जट के कह दो सुभान अल्लाह हजरात मेरे करीम आका ने फरमाया सहाबा जी कमली वाले मेरे आका ने फरमाया सहाबा सुन लो रमजानुल मुबारक दे अंदर नेकी दा रेट वध जांदा है सहाबा उठ के खड़े हो गए कमली वाले कितना को रेट वधदा है नेकी करन वाला ते जरूर खुश होएगा ते खुशी दा इजहार जश्न दे नाल करेगा ते जश्न गज वज के करीदा है ते गुजरांवाला विच रहन वाला नौजवान जान दे कि जश्न किवें करीदा है अज पता लग जाए कि आज जश्न होया है तवज्जो दे नाल मेरे आका ने फरमाया सहाबा नेकी दा रेट वध जाएगा सोनिया कितना रेट वधेगा मेरे आका ने फरमाया जेड़ा बंदा नेकी एक करेगा सवाब 700 नेकियां दा मिलेगा मजा नहीं दिया सही गल है मैनू मजा नहीं दिया थोड़ा उच्चा कह दो सुभान अल्लाह ये जवानी चौका जोगी रखी जे डट के जरा सारे कह दो सुभान अल्लाह मेरे आका ने फरमाया किनिया नेकियां 700 नेकियां दा जनाबे वाली सवाब मिलेगा मेरे आका ने फरमाया जेड़ा नफल पढ़ेगा जेड़ा नफल पढ़ेगा ओनू सवाब फर्ज़ां दा मिलेगा ओनू सवाब ए रमजानुल मुबारक दिया बरकतां ने ए रमजानुल मुबारक दी जनाबे वाली शान मेरे आका ने फरमाया नेकी एक सवाब 700 दा पढ़ो नफल ते सवाब फर्ज़ां दा मिलदा पिया हर बंदा उलझ गया है आंदा जी की करिए कई बंदे आंदे ने वेखो जी वेखो रमजान दे अंदर असा 6 महीनों दी कमाई करनी होंदी है वेखो जी वेखो असा साल दी कमाई रमजान च करनी होंदी है मैं क्या बेलिया पता लग गया कमाई दा दरवाजा तू गलत खोलिए ता 6 महीनों दी पई होंदी है पता लग गया कमाई दा दरवाजा आओ जरा आगे चल के मैं बात अर्ज करना हजरत सहल बिन साद रजी अल्लाह तआला अन्हु आप फरमाते ने एक दिन मैं घर बैठा होया एवें बैठिया आका दी याद ने बड़ा सताया फरमाते ने मैं उठिया मैं दौड़ लाई ते घर वाले पूछया किधर चले ते आखिया हिजर मांगीदा ए जे पानी मंगे
जरमाही दा जे पानी मंगे ते खून ना दे गे जी कर दे तू सामने हमें ते मैं दर्द पुराने जरा रलिया जे मेरे नाल या रसूल अल्लाह या हबीब अल्लाह जी कर दे तुसी सामने हो ए बदुआ दे चेहरे वाले जी कर दे तुसी सामने हो ए बल्लाल दिया जुल्फा वाले मां दाग दे नैना वाले यूहा दे लबा वाले हामीम दे कुंडला वाले जी कर दे तुसी सामने हो ए सोनिया नालो सोना चेहरा हुजूर दा तकिया नसीबा वालिया ए चलवा हुजूर दा जी कर दे तुसी सामने हो ए तन मेरा चश्मा होवे ते मैं मुर्शिद वेखना ए रजा हूँ इतना डिठिया मैनू सब्र ना आवे और किदे वल भजा हूँ अब मेरी निगाहों में सचता नहीं कोई जैसे मेरी सरकार है ऐसा नहीं कोई वो जी कर दे हज़रात तो मैं बात अर्ज कर रहा पढ़िया जे मेरे नाल जरा पढ़िया जे अल्लाह तौफीक दी ते रख दिया जे अल्लाह अल्लाह जी कर दे तुसी सा इत्थे मैं नहीं आंदा कि दिल करदा ते नहीं करदा कि मैनू हजूर मिलन दिल सारियां दा करदा कई आतों मजबूर होंदे ने जी उन्होंने ने तू जो मर्जी कहा नहीं पढ़ना मैं क्या ना पढ़ किधर होर कुछ है पे पढ़ेगा जिन्हों हजूर की नात पढ़नी नसीब नहीं हुई अपने नसीबा ते रो ही सकता है और कुछ नहीं हो सकता डट के जरा मेरे नाल कह देना मैं पिछले जुमे भी आखिया सी जदों आका दी याद मेरे आका दा जिक्र होवे इंज पढ़िया करो वेखण वाले नू पागल लगिए वेखण वाले नू दीवाने लगिए कह देना जरा जी कर दे तुसी सामने नौजवानों जरा हजरात तो मैं बात अर्ज कर रहा हजरत साल बिन साद फरमाते ने मैं दौड़िया आका दे कोल गया फरमाते ने करके मुस्तफा ने बावा खोली फरमाया आजा साद आजा साल बिन साद आजा मैं दौड़ के आका दे कदमां नू चुमिया मुस्तफा ने नाल लाया फरमाते ने मेरियां चीखां निकल गईयां मैं मेरे आका ने फरमाया साल बिन साद रोना क्यों है अर्ज कीती सोनिया मैं पख्तन ते नाद पिया करके रोना मैं किथे तेरी मेरे आका ने फरमाया साद जी सोने पर मैं अज मैं तेन एक गल ना सुनावा डट के जरा सर रखा तो सुभान अल्लाह मेरे आका ने फरमाया मैं तेनू गल ना सुनावा जी आका मेरे आका ने फरमाया जन्नत के अंदर एक दरवाजा है कोई जन्नत के दरवाजे का तलबगार जड़ा हाथ खड़ा करके जरा कह दो सुभान अल्लाह मेरे आका ने फरमाया जन्नत के अंदर एक दरवाजा है सरकार ने फरमाया साल बिन साद
جی سونیا فرمایا اس جنت دے دروازے وچوں صرف روزے دار گزرے گا، او صرف روزے دار گزرے گا، تے روزے دارو جنہیں بھوک کٹی ہوئے او نہیں، جنہیں پیاس کٹی ہوئے او روزے دار نہیں، روزے دار ہوئے جنہیں روزہ اللہ واسطے رکھیا ہے، جنہیں روزہ اللہ واسطے رکھیا ہے او روزے دار ہے۔ ایمانداری دے نال ذرا ایک بات تسی مینوں جواب دینا، پورے حاضر رہنا، روٹی حلال ہے کہ حرام؟ جنہوں پتہ ہے انہیں مینوں اچھا دسنا ہے، جڑا بندہ چپ ہوئے گا مینوں پتہ لگ جائے گا اینوں حرام حلال دا کوئی نہیں پہ پتہ لگدا، میں بزرگاں نوں نہیں نوجواناں نوں پیانا، مینوں دسیا جے روٹی حلال ہے کہ حرام؟ اچھا بولنا ہے، پانی حلال ہے کہ حرام؟ فروٹ جڑا ہے حلال ہے کہ حرام؟ بولو ذرا حلال ہے کہ حرام؟ اگر حلال چیزاں اللہ دے کہن تے چھڑیاں نے نہیں چھڑیاں، جدو روزہ رکھیا ہے پھر روٹی کھا دیئے کہ نہیں؟ بولو بولو روٹی کھا دیئے، جدو روزہ رکھیا پانی پیتا ہے نہیں، حالانکہ پانی بھی حلال ہے تے روٹی بھی حلال ہے، پر اللہ دے کہن تے حلال چھڑیا۔ ہن پھر تسی جواب دینا ہے جھوٹ مارنا حرام ہے کہ حلال ہے؟ نانا جنہوں حلال لگدا نہ بولے آجے، جھوٹ مارنا حرام ہے کہ حلال ہے؟ غیبت کرنا حلال ہے کہ حرام ہے؟ کٹ تولنا حلال ہے کہ حرام ہے؟ جنابے والی ملاوٹ کرنا حلال ہے کہ حرام ہے؟ گالی دینا حلال ہے کہ حرام ہے؟ کسے نو تنگ کرنا حلال ہے کہ حرام ہے؟ شرم کیوں آن رہی ہے؟ حرام نو حرام کہنے ماجد بھائی اندر چیلا حرام نو حرام کہنے لگیا می چپ کر جانا، اے ایمان دی کمزور ترین نشانی ہے۔ یہ میری گل یاد رکھنا، کمزور ایمان والے بندے دی یہ نشانی ہے کہ حرام نو حرام نہ کہہ سکے اور حلال نو حلال نہ کہہ سکے۔ میں اپنے نا آپ نو نہیں سنا رہا، میں تو انو سنا رہا، تو نال نال میں جواب بھی دینا دے۔ حضرات تو میں بات عرض کر رہا ذرا محبت دے نال، پھر میرے نال بولنا، جھوٹ بولنا، غیبت کرنا، کٹ تولنا، ملاوٹ کرنا، کسی نو تنگ کرنا حرام ہے۔ اور یار اسی کیسے مسلمان ہیں؟ اسی اللہ دے کہن تے حلال تے چھڑ دیتا، یعنی روزہ رکھیا روٹی، روزہ رکھیا پانی نہیں پیتا، پر اسے رب آکیا ملاوٹ اسی او نہیں چھڑی، اسے رب آکیا ہے کٹ وہ بھی نہیں چھڑیا، انہیں آکیا جھوٹ نہیں بولنا وہ بھی نہیں چھڑیا، وہ آکیا غیبت نہیں کرنی وہ بھی، کیسے مسلمانہ وہ دے کہنتے حلال چھڑیا لیکن حرام نہیں چھڑیا۔ گل ناراض ہو گیا میرے نال تسی؟ حرام نہیں چھڑیا، حرام اسے طرح ہی پھر بھی روزے دار کٹ پیا تول دے، پھر بھی روزے دار ملاوٹ پیا کر دے، پھر بھی روزے دار غیبت پیا کر دے، پھر بھی روزے دار جنابے والی تنگ پیا کر دے، پھر بھی روزے دار۔ آؤ ذرا سنیا جے، دو عورتاں میرے آقا دے کول آئیاں، اس ویلے کنٹی نہیں سی وجدی، سپیکر کوئی نہیں سن، پوچھنا آئیاں سونیاں روزہ رکھیا اسی کھول لویے، روزہ رکھیے اسی کھول لویے۔ میرے آقا نے فرمایا تسی کھولو یا نہ کھولو، تواڈا کھولنا رکھنا ایک برابر ہے، نہ کھولنا یا ایک برابر ہے۔ آقا دی وجہ کی ہے؟ فرمایا رکھیا تسی حلال نالے تے کھول دیا حرام نالو پیاں۔ آقا کیویں؟ میرے آقا نے فرمایا ایتھے الٹیاں کرو ذرا، ایتھے ذرا کیا کرو، جڑے ویلے عورتاں نے الٹیاں کیتیاں
اندروں کالا گوشت نکلیا، کالا خون نکلیا۔ میرے آقا نے فرمایا صحابہ دیکھ لو انہاں نے جڑی غیبت کیتی ہے یہ اندروں یو پئی نکل دی جے، جڑا جھوٹ ماریا نے یہ اندروں یو پیا نکل دے۔ میرے آقا نے فرمایا ساری دیاری بھوک کٹی جے، پیاس کٹی جے، ایدہ روزہ نہ اللہ نو قبول ہے نہ نبی نو قبول ہے۔ فرمایا روزہ ہوئی قبول ہے او جڑا خدا دی رضا واسطے ہوئے، مصطفیٰ دی رضا۔ ہاں جی بات ہی سمجھ آئی کہ کوئی نہ جی؟ ساڑھے ہوئی حالات نے اسی روزہ رکھے ہیں۔ جتنی مسلمان بڑی معافی تو بات بے ایمانی رمضان شریف وچ کردہ پورا سال نہیں کرنا، سرے عام کہہ دیں دیں، سرے عام اوپا جی کی کریے پھر اسا بھی تے عید لانی کڈا اس بندے نو یقین ہے کہ وہ دی عید آنی آنی ہے، وہ دی انہوں قبلہ پیر صاحب کتنا یقین ہے انہوں کہ میں عید پڑھنی ہے، میری عید آنی آنی تے کردہ کدے واسطے بھی پہ کدے واسطے کرن دیا؟ اولاد واسطے؟ ان جنوں انج کھواؤ گے نا لوکاں دے حق مار کے کھواؤ گے، فقیر لکھ کے دے دیندہ ہے، دروازے آگے جا کے ٹنگ دینا، اللہ دی عزت دی قسم ہے 2 نمبری کر کے حرام دا لقمہ اولاد دے سینے وچ اتارو گے، اولاد نہ جیندیاں جی تواڈی بنے گی نہ مرن تو بعد تواڈی بنے گی، وہ ساڈی نہیں بن سکتی کدی بھی، کیونکہ اسی انہاں نو حلال کھوائے، جنہاں نو جیندیاں جی حرام کھوایا وہ کدی ساڈے بن سکدے۔ دوستان عزیز آؤ اگر روزہ رکھنا ہے ہر گل لچھے والی نہ سنیا کرو، کوئی گل سمجھیا بھی کرو، کوئی گل سمجھن سمجھانا لی آ جائے تو وہ دے تو بھی راضی ہویا کرو۔ روزہ انج نہیں رکھنا دوستوں۔ ہاں جی روزہ تو میں اپنی بات پوری کرا، جناب والی میرے کریم آقا نے فرمایا، حضرت سال بن سعد نو میرے آقا نے فرمایا میں تینوں جنت دا دروازہ نہ دساں؟ جی آقا ذرا فرما دے ہو۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دے اندر اللہ نے ایک دروازہ رکھیا ہے جڑا صرف روزے داراں واسطے۔ فرمایا جدو آخری بندہ آخری روزے دار جدو جنت دے دروازے وچوں گزر جائے گا اگلا بندہ گزرے گا، فرمان گے فرشتے پرائیں ہو جا، اے بے روزیاں واسطے اے دروازہ نہیں، اے دروازہ اے دے واسطے او جن نے روزے اللہ دی رضا واسطے رکھے ہوئے۔ یہ صرف دروازہ ہو دے واسطے جنہیں اللہ دی رضا دی خاطر، جنہیں جناب والی روزہ رکھے۔ اس رمضان المبارک دی 3 تاریخ نو سیدہ پاک دا وصال ہے، 10 تاریخ نو فتح مکہ بھی ہے، اما خدیجۃ الکبریٰ دا وصال بھی ہے، اے دی 17 رمضان نو پہلی جنگ بدر بھی ہے، 15 رمضان نو امام حسن پاک دی آپ دا ذکر بھی ہے، 21 رمضان نو مولا علی پاک دا ذکر بھی ہے، اور ایسے پھر اے دی 27ویں دی رات نو قرآن دا نزول بھی ہے۔ ایڈا رحمتاں والا مہینہ، ایڈا رحمتاں والا مہینہ میرے کریم آقا نے فرمایا میری امت یاد رکھنا شعبان دا مہینہ انجے مہینیاں وچ جویں نبیاں وچ میں وہاں۔ کوئی نہیں سمجھ آئی پھر سن لو میرے آقا نے فرمایا شعبان دا مہینہ مہینیاں وچ انجے جویں نبیاں وچ میں وہاں، تے رمضان دا مہینہ مہینیاں وچ انجے جویں کائنات دے اندر میرا خدا ہے، میرا خدا ہے۔ میرے آقا نے فرمایا جڑا بندہ روزہ رکھ دے، اچھا ذرا کہہ
کہہ دیو جڑا بندہ روزہ رکھ دے جی میں کارخانے کام کرنا میں روزہ نہیں رکھنا میں دھوپے کام کرنا میں روزہ نہیں رکھنا میں دیہڑی لانا میں روزہ نہیں رکھنا میں پردہ پڑھانا میں روزہ نہیں رکھنا میں مشین چلانا میں روزہ نہیں رکھنا مینوں فلاں مسئلہ ہے میں روزہ نہیں رکھنا آپ لیا دیاری لان واسطے طاقت رہ گئی ہے کام کرن واسطے طاقت رہ گئی ہے مشینہ چلان تے چلوان واسطے میں بڑی معافی دے نال عرض کرانگا کسرت دے نال ساڈا مزدور طبقہ روزہ نہیں رکھدا آندے نے جی دھوپ بڑی ہے گرمی بڑی ہے تے میں روزہ نہیں رکھنا میں کیا یاد رکھ ایو جیاں لکھاں دیاریاں لا لے ہر شے منہ تے مار دتی جائے گی اللہ فرمائے گا جا جنہ لئی کماندہ رہے ہیں انہاں نو لے کیا میری ذات نال تیرا تعلق کوئی نہیں آؤ نوجوانوں مقدرات ناد کرانگے جی اللہ نے زندگی وچ رمضان عطا فرما چھڑیا آؤ بخارا شہر دے اندر میں اپنی بات سمیٹ رہا ہوں بخارا شہر دے اندر ایک آگ دی پوجا کرنے والا توجہ ہے میرے بھائی آگ دی پوجا کرنے والا جا رہا ہے وہ کلا بازار وچ آ رہا سی انہیں ویکھیا کہ وہ دا پتر بازار وچ کھلو کے نا رمضان المبارک دے مہینے روٹی پہ کھاوے آتش پرست مسلمان دی گل نہیں سنان لگا بعد علماء نے لکھیا میں گل ہولی کہنے لگا کہ جیڑا بندہ سرعام رمضان کھائے یا کھوائے وہ واجب القتل ہے مسجد محفل گھنٹے تو ود ہو جائے 50 بندے تھانے چ اطلاع کرنا لے ہوندے نے اے مولوی دا سپیکر بند کراؤ جی غیرت ایمانی ختم ہو گئی لوگاں سرعام دکاناں تے دیہڑی 12 بجے ہر شے ملے گی تو ایک مسلمان دی جرت نہیں کہ کسی دکاندار نو جا کے آکھے اوے حیا کر رمضان دا مہینہ ہے جو کچھ کرنا ہی کپڑا تے لا لے وہ پردہ تے کر لے رمضان دا حیا تے کر لے اور پھر بھی آندے نا سی مسلمان ہاں پھر بھی مسلمان ہاں سارا کچھ سرعام ہو رہا میں اپنی گل دا ذمہ دار علماء نے فرمایا جڑا بندہ اند کھا لے واجب القتل ہو گیا قتل کر دے اس بندے نے لیکن میرا مقصد یہ نہیں گل سنان دا کہ رمضان دی عزت اور عظمت کتنی ہے رمضان دی عظمت تو ہی جاندہ جس روزہ رکھے ہے مسافر خانے تے کوئی نہ کوئی بندوبست کیتا جا سکتا ہے لیکن وہ بھی با پردہ کہ انہوں پورا کجیا ہوئے کہ وہ دی خوشبو نہ اٹھے کسے روزے تار تک نہ جائے کہ کی پہ آندہ ہے انہیں اپنے بچے نو کھاندیاں میں کیا میں آتش پرست دی غیر مسلم دی گل سنان لگا او مسلمانوں غور نہ سنیا جے آگ دی پوجا کرنا لگا اپنے بچے نو کھاندیاں میں کیا تھپڑ ماریا انہیں منہ تے انہیں کیا ابا کیوں ماریا ہے انہیں کہا تینوں پتہ نہیں رمضان دا مہینہ ہے رمضان دا مہینہ انہیں کیا ابا سی مسلمان نہیں انہیں کیا مسلمان نہیں پر میں مسلمانہ دے مہینے رمضان دا حیا کرنا لاما انہیں کیا مسلمان تے نہیں پر میں رمضان دا حیا کرن والا تے ہیں منا جڑے ویلے جناب والی رات اکھ لگی توجہ ذرا اچھا ذرا سارے کہہ دو سبحان اللہ جڑے ویلے جناب والی رات اکھ لگی اللہ دے ولی دا دیدار ہویا کنوں جنہیں رمضان المبارک دا حیا کیتا اللہ دے ولی دا دیدار ہویا انہیں آکھیا جنیا آ رمضان المبارک دا حیا کیتا ہی آ میں تینوں کلمہ پڑھانا آیا آ میں تینوں کلمہ پڑھانا آیا انہیں کیا پڑھ کلمہ لا الہ ذرا آواز آ جائے پڑھو لا ایک کلمہ ذکر پیارا ہے
کلمہ ذکر پیارا ہے، ایک کلمہ اکھدا تارا ہے، ایک کلمہ جنت دا اشارہ ہے، پڑھو لا پڑھو پڑھو جنہاں نو کلمہ پڑھنا ہوندا اونچا ذرا کہہ دیو پڑھو لا پڑھ لو یار اس دم دا کی پرواز آئے جیویں پانی وچ پتاش آئے، اے دنیا ایک تماشا ہے، پڑھو لا الہ، آواز آئے ذرا پڑھو لا الہ، بل پانی بوٹا پھل دانا، بل تیل دے دیوا بلدانا، بن مرشد کلمہ چلدا نہ پڑھو لا جڑے ویلے آندا مینوں اللہ دے ولی آکھیا کلمہ پڑھ لے، آندا میری اکھ کھلی تے میں کلمہ پیا پڑھنا، کلمہ پیا پڑھنا، آندا برادری میرے ارد گرد کٹھی ہو گئی، انہیں آکھیا مت ماری گئی وہ کی ہو گئی کدھر ٹر پیا ہے، انہیں آکھیا ہونی تے صحیح ٹر پیا، انہیں آکھیا وجہ کی ہے، انہیں آکھیا وجہ چھڑو آؤ کلمہ پڑھ لو، آکھیا کیوں کلمہ پڑھ لوی ہے، انہیں آکھیا خدا دی قسم ہے میں ایک بار رمضان دا حیا کیتے اللہ نے کلمہ عطا کیتے تو جنہ دی زندگی گزر گئی ہے رمضان دا حیا کر دیا انہاں نو کتنا نوازدا ہے، انہاں نو کتنا نوازدا ہوئے، وہ کہہ چھڑو سنیے خدا واسطے یا رسول اللہ اچھی کہہ چھڑو اللہ اکبر، آؤ آخری جملے تے ارادہ بھی کریے تے دعا بھی کریے، ہر جملے نے تسا انشاءاللہ ڈٹ کے آکھی جانا اسے جدہ جدہ ارادہ ہوئے، جدہ جدہ ہولی نہیں آکھنا، میں ذرا اچھا سننا بڑی مہربانی، آؤ ذرا جنابی والی آج ارادہ کر لویے، توجہ ہے آج ارادہ کر لویے رمضان المبارک آئے گا، کثرت دل درود و سلام پڑھاں گے، 5 ٹائم دی نماز پڑھاں گے، روزہ اللہ دی رضا واسطے رکھاں گے، روزہ اللہ دی رضا واسطے کھولاں گے، جھوٹ نہیں بولاں گے، نہیں آواز کٹ گئی ہے ایدھی باری آواز کٹ گئی ہے، جھوٹ نہیں بولاں گے، غیبت نہیں کران گے، کٹ نہیں تولاں گے، ملاوٹ جڑے نہیں بول دے بیدرہ ہلاؤ لالو تے ملاوٹ نہیں کران گے، درود نفل پڑھاں گے، درود پڑھاں گے، نمازہ پڑھاں گے، جنابے والی صلاۃ و تسبیح پڑھاں گے، لوگاں نال مٹھے بول بولاں گے، لوگاں نو
جنابے والی پیار نال بلاوانگے کسے دا دل نہیں دکھاوانگے کسے دا دل نہیں توڑانگے روزہ رکھانگے بھی او دی رضا واسطے کھولانگے بھی او دی رضا واسطے معافی کثرت نال منگانگے بخشش کثرت نال منگانگے رحمت کثرت نال منگانگے خدا دی قسم کملی والے دا وسیلہ دے کے منگانگے ایدار اسی منگانگے ادھر ہی آواز آئے گی یار دا وسیلہ دیتا ہے جو بھی منگیا میں عطا کیتا ہے انشاءاللہ بشرط زندگی توجہ آج ارادہ کرو کہ نماز تراویح بھی ایک ڈیوٹی دیو گے اپنے نوکر دے کہنتے گھراں وچ سختی کریا جے گھراں وچ سختی کریا جے ہاتھ نال ڈنڈے نال نہیں زبان نال ٹی وی بند رکھایا جے تیاں نو بیٹیاں نو ماما پہنا نو شو دے تیانے نہ لا دیا جے یہ تیاں دی پوچھ بھی توانو ہونی جے پہنا دی پوچھ بھی توانو ہونی جے ماں دی پوچھ بھی توانو ہونی جے بیوی دی پوچھ بھی توانو ہونی جے انہیں جو گیا سی ہیں کران دے اندروں اپنے ٹی ویاں دی تاراں کٹو ان کو رمضان شریف تے تاراں کٹ کے وہ خدا دی ذات نل اور مدینے والے دی ذات نل تار جوڑو نماز تراویح واسطے مشداں بات کرو روزہ رکھ لویے پھر تے جدو کھولی دینا جی انہیں جوگے ہی نہیں رہی دا تو کٹکایا کرو کیسا کیا ہے کہ دو جاگ شکنجی دے پی جاؤ جنابے والی 20 سموسے کھا جاؤ کلو کھجوراں کھا جاؤ 6 روٹیاں کھا جاؤ بعد وچ بندہ انج پیا جویں کہ معاذ اللہ کوئی انج سٹ گیا وچ کہ جناب کو معاملہ ہے ساری زندگی اولیاء اللہ نے روٹی کٹ کیوں کھا دی ہے ولیاں نے روٹی کٹ کیوں کھا دی ہے جتنا کھانا زیادہ کھاؤ گے کھانا زیادہ کھادا تو انہوں عبادت نہیں کرن دے گا عبادت اللہ دی بارگاہ چکن نہیں دے گا تے ایسی چیز نالو ناتا توڑ نہ دئیے جڑی مالک دی بارگاہ چکن نہ دوے آؤ ایسے عملہ دے نال ناتا جوڑیے جڑی خدا نال بھی جوڑ دے مصطفیٰ دے نال بھی جوڑ دے اللہ میری اور آپ کی حاضری قبول فرمائے